السلام علیکم جی، اج دا ولاگ کرنے آں شروع۔ تے ویڈیو شروع کرن توں پہلاں ویڈیو لائک، چینل سبسکرائب ضرور کر لیو جے۔ تے اج میں ولاگ شاید نہ ای شروع کردا، باقی آہ دھند ویکھ کے میں شروع کر لیا۔ تسی ایہہ ویکھو تے گرمی آ گئی فل، تے دھند ویکھو کنی پئی مگر۔ آہ چیک کرو ٹرانسپورٹ۔ آہ چودھری جا رہیا۔ دھند ویکھو پئی تے۔ اج ویڈیو شروع ہوئی تے میں کہیا ہن تہانوں اج ولاگ وکھا دیاں کہ میں کی کی کرنا ساری دیہاڑی۔ تے چلیے ہن اس ٹائم صبح صبح پٹھے وڈھن۔ لو جی ماشاءاللہ، اوہ سورج آن ڈیا جے۔ تے دھند اج ویکھو کنی کو پئی، اینی کو گرمی ہوندی شدید کہ میں تہانوں دس نہیں سکدا۔ تے اج ویکھو دھند پئی جے۔ تے میں پٹھے لین نکلیا واں۔ تے میں تہانوں سورج دا ویو وکھا دئیے۔ صبح دے 8 وج کے تے 28 منٹ ہوئے جے۔ اوہ 8 وج کے آکھنا، 6 وج کے 28 منٹ ہوئے جے، سوری۔ چیک کرو۔ چلیے ہن پٹھیاں ول۔ لو جی، پٹھے تے وڈھ لئے نیں۔ تے آزاد بھائی آئے نیں، چلیے کھیڈن، اج اتوار اے۔ تے ادھر ویکھیا ماڑا جیہا آزاد بھائی، ایہہ نا ویڈیو توں ڈردے نیں۔ تے مذاق میرا اڈاندے نیں، آکھدے نیں، "توں کی،" آہندا، "توں کی ہٹ ہونا؟" تے میں ایہنوں اک گل کہنا چاہنا واں کہ کانواں دے آکھے ڈھگے نہیں مردے، پترا، گل یاد رکھیں۔ تے ایہہ جی ہن چلے ای کھیڈن، تے وڈی بڑاکڑ، چھوٹی بڑاکڑ بند تے آن کے چکاں گے ایہناں نوں۔ لو جی، اس ٹائم میں اجے پٹھے لدن، ادھے کو چک لئے نیں، ڈیڑھ تے لائے نیں، تے ہن آہ رہ گئے نیں باقی۔ لد کے تے فیر چلنے آں حویلی لے کے ایہناں نوں۔ 9 وجے میچ وی کھیڈن جانا تے آہ کم مکا لئیے پہلاں ہن فٹافٹ۔ لو جی، پٹھے پا کے تے مجھاں وی نوا چھڈیاں نیں، جھوٹی تے مجھ وی تے کٹی تے کھلی ہوندی اے، وی نوا چھڈی جے۔ ہن ویکھو میرے کپڑے سارے گندے ہو گئے نیں، ننگے پیریں میں پھریا۔ ویکھو پٹھے پاڑے نیں سارے، نوا وی چھڈیا ایہناں نوں۔ ایہہ کلیئر ہن ایہناں والا کم تے ہن شام تک فارغ اسی بالکل۔ آہ ویکھو۔ اک ایہنوں بڑی بھیڑی بیماری اے۔ دوبارہ فیر آ گئے اسی حویلی تے اس ٹائم میرے نال امن تے احمد۔ احمد جیہڑا ڈوگی نوں، دازی نوں پھڑ رہیا تے امن جیہڑی ڈر رہی اے۔ امن، کیا ہوا ہے؟ نہیں مارتا۔ تے باقی جیہڑا چیک کرو ماشاءاللہ، میں گیا اج میچ کھیڈن، میچ کھیڈن گئے ساں تے اوتھے جیہڑا ایہہ کم ہویا ساڈے نال کہ ٹیم دوجی اگلی جیہڑی ٹیم سی اوہ نہیں آئی۔ ساڈے جیہڑے منڈے میچ رکھیا سی، اوہدے دوست ہن، کالج چ اوہدے نال پڑھدے ہن، تے اوہ اگوں جیہڑی نا ٹیم نہیں آئی اے، تے اس وجہ توں میں واپس آیا واں۔ تے میرے آن توں پہلاں ابو نے جیہڑا نا پانی شانی ایہناں نوں ڈاہ کے نا تے پچھاں بنھ چھڈیا باقی ساریاں نوں۔ تے اوہ ویکھو احمد ولوں۔ تے میں ہن اس ٹائم آیا ہاں جی کہ جیہڑا نا اپنے چوزے ذرا 2 کو منٹ واسطے ایہناں نوں باہر چھڈیے۔ ایہناں نوں نا کافی دن ہو چلے نیں نہیں چھڈیا ہیگا میں، کیونکہ میں جیہڑا ہے نا بزی ہاں، بزی اس کم تے ہاں کیونکہ کل بور کرایا تے اج آہ جیہڑا ویکھو نا مسئلہ کہ چوچے جیہڑے کل ساری دیہاڑی جیہڑا نا نہیں کھلے ہیگے۔ آ گئے نیں باہر چوچے سارے ماشاءاللہ۔ امن، چوزو ٹھیک اے؟ پیارے آ؟ لینا؟ ایہہ جی پانی ختم ہویا پیا ایہناں دا، تے پانی لے آئیے جا کے، پانی لیا کے رکھنے آں۔ لو جی، صبح واسطے وی جیہڑا نا اج میں پٹھے وڈھ لینے پچھلے ٹائم ای جیہڑا شام پین ڈئی اے، سورج جیہڑا تحمل غروب ہو گیا۔ میاں صاحب آئے نیں جی، میاں صاحب، اوہ اپنے مہر بھائی۔ تے ایہہ عبداللہ بھائی، عبداللہ بھائی ادھر دیکھیں ذرا۔ عبداللہ بھائی، عبداللہ بھائی ذرا ڈرتے ہیں کیمرا سے۔ باقی چلیے ہن گھر نوں۔ لو جی، آہ ویکھو، اج ظلم ہو گیا، پٹھے لین گئے ہاں تے آہ جی ٹٹ گیا بمبو۔ کتھے آن کے ٹٹا ویکھو۔ آہ چیک کرو، سڑک دے اُتے ہی۔ ہن ایہناں پٹھیاں لاہ کے اندر کر لئیے، فیر ملنے آں تہانوں۔ لو جی، تار پھڑ کے بہہ گئے جی، ہن بمبو نوں کھولن لگے آں۔ جیہڑا جیہڑا صحیح کر لئیے۔ ایہہ نٹ کھول کے سارے تہانوں وکھانے آں، انج انج کر کے میں کھولنا۔ لو جی، الحمدللہ، ویکھو، اک آہ پھٹی لائی جے میں، باقی آہ چیک کرو، جیہڑا بمبو آ، ویکھو، جوڑ چھڑیا بالکل کلیئر، ہارڈ ہو گیا سگوں۔ ویکھو، ہن ٹنا ٹن کر کے کھلار چھڑیا جیہڑا۔ ہن آ جا کے رہ گیا پٹا۔ ایہہ پٹا وی بدل لئیے، ٹٹ گیا اے، تے پٹا بدل کے ملنا تہانوں میں۔